مزل علی شیرازی صاحب سرکار زین العبا سید الساجدین علیہ السلام کے تابوت کی شبیہ برآمد کروائیں۔ بر محمد و آل محمد صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر سات وفی کل سات من سات اللیل والنہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارزقتا و تمتعہ فیہا طویلا رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی العلیو والعلی اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ رحمان رحیم کریم اللہ بانیان مجلس دی صف ماتم چھائی اپنے دربارج قبول تے منظور فرما، بانیان مجلس دی عزت رزق توفیقات اضافہ فرما، مالک ذکر پاک نو سرکار دے ظہور تک کنانی نسلنچ قائم و دائم فرما، مالک اس خاندان دے جمی مرحومین دے درجات بلند فرما، مالک جتنے ہاتھ تیرے دربار عالیت بلند ہیں کسا کمینے دے محتاج نہ ہوئے، مالک اس صف ازاد حقیقی وارث مقامات مقصد حقیقی مالک اپنی آخری حجت سڑے آخری پیشوا امام زمانہ اجل اللہ فر شریف تجل ظہور فرما، مالک اس ملک تے اپنی رحمت برکت نزول فرما، مالک ساڑھے دلہ چو نفتاں کا دور دور فرما، مالک ساڑھے صفن دے درمیان اتحاد و یکجہتی نصیب فرما، تمام مومنین مسلمین نو کرونا وائرس تو محفوظ فرما، مشرق مغرب شمال جنوب حاضرین مومنین و مومنات جمیع مریضاً صحت کلی عطا فرما۔ قبلہ منور عباس نیر علوی چودھری محمد ممتاز گوندل، ڈاکٹر عباس باجوہ سردار حمد علی خان، سید سرفراز حسین شاہ سید نجم عباس سید نجم کاظمی، مالک تصور عباس رانا ادریس صاحب مریض ہیں، مالک صحت کلی عطا فرما۔ مرحوم تاج محمد مظہر حسین مظہر انہاں دی درجاتی گم تاج محمد مظہر حسین دنیا فانی چھوڑ گئے، مالک درجات بلند فرما۔ جتنے علماء کرام و ذاکرین نظام خطبہ شہراء واعظین عزاداران کریمی کربلا فقراء شہداء امامیہ دنیا فانی چھوڑ گئے، مالک درجات بلند فرما۔ اما بعد بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام بآواز بلند صلوات۔ جتنے بیٹھے ہو سارے رل کے مل کے کھلے ہیں چہرے نال با جماعت صلوات پڑھو جی۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ صلوات ایک عظیم عبادت ہے جس عبادت لا شریک بھی شریک ہے، تو قصت دین سمجھ کے نہیں، چٹی سمجھ کے نہیں، آل محمد دے گھرانے لے کے صلوات سمجھ کے صلوات پڑھو جی۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ ان الدین عند اللہ الاسلام قرآن دی مشہور و معروف آئے مجیدہ دی تلاوت کے اندر شرف حاصل کیتا ہے۔ اللہ نے اپنی لارائے بے عیب کتاب آیت دے ذریعے ارشاد فرمایا تحقیق خالق نو جڑا دین پسند ہے اس دین دا نام اسلام۔ اللہ دا پسندیدہ دین اسلام تھا، اسلام ہے اور اسلام رہے گا۔ دین دا بناونا کم اللہ دا، دین دا پہنچانا کم نبی دا، دین دی حفاظت کم امام دا۔ دین بناونا والا پوری کائنات دا خالق ہے، دین پہنچاونا والا پوری کائنات دا رسول ہے، محافظ دین بھی ایسا من جڑا کائنات و دارین دا امام ہوئے۔ دین بناونا والے کلو کائنات دی کوئی شے لکی تے چھپی ہوئی نہیں، اس دین پہنچائے اس رسول کلو کائنات دی کوئی شے لکی تے چھپی ہوئی نہیں۔ جویں دین بناونا والا کائنات دے ذرے ذرے دی سیدزادہ حقیقت جاندے، جویں دین پہنچاونا والا رسول کائنات دے ذرے ذرے دی حقیقت جاندے۔ میرے علاقے دے شرفا شیعہ سنی حضرات، امام بھی ایسے ہی من، دین دا وارث بھی ایسے ہی من جڑا مشرق تو لے کے مغرب، شمال تو لے کے جنوب، تا تو سرات تو لے کے عرش اولا،
انہاں 6 سمتاں چلا دی 18,000 خلقی تی مخلوق دے حالات بھی جاندہ ہوئے تے جتھے جس نو لوڑ پوے اس دی پکار اچ دیر ہو سکتی ہے، محافظ دین دے مدد کرنے اچ دیر نہیں ہو سکتی۔ زبان ہلے تے ہلائی کرو، ہے داری زبان ہلے تے ذاکر تے دین سمجھ کے نہ ہلائی کرو، آل محمد تو خیرات پنن آستے ہلائی کرو، قبر دیئے 4 قداں روشن کرن آستے ہلائی کرو۔ ذاکر جتنا ہوندے اتنا ہی ہوندے، ذاکر تو اڈی داد نال سرخاب دے پر لے کے نہیں لاندہ، تو سارے زمین مل ونجو تو سنو بخار نہیں ہو وندہ۔ ذاکر اپنی ڈیوٹی دینی ہوندی ہے، تو اپنی ڈیوٹی دینی ہوندی ہے۔ آدھ رات دے ٹائم جو سیدزادہ دھیاں بہنہ نال رلا کے رسول دے پتر دے بوہے تے آئے ہو، تو جیڑی خیرات منگن تے پنن آستے آئے ہو، ساڈا کام ہے اپنے انداز نال منگیے پنیے، تو اڈا کام ہے تو اپنے انداز نال منگو۔ آل محمد دی فضیلت ہوئے تے چہرے تے ہور کچھ نہیں، سبحان اللہ نہ کر سکو، سر نہ ہلا سکو، ہاتھ نہ ہلا سکو، ہاں جی چہرے تے تھوڑی جی مسکراہٹ لے آندی کرو، اس مسکراہٹ دا بھی مالک اجر رکھے۔ یہ جس بوہے تے آئے بیٹھے ہو 14 دی کچہری ہے، میں علماء دے درمیان کھڑا، سادات و مومنین اسلام 12ویں دے ظہور تک میں اپنے جملے دا ضامنہ سرکار دی ذریعے میرے سامنے جناب عباس ابو الفضل العباس دے عزت علیہ علم دی قسم چاہ کے تسلی دینا۔ انڈیا دا عالم دین ہے جسے جملے لکھیں، یہ ضمیر شاہ جی جو لکھ دیں ایک بندے دی 1,00,000 سال زندگی ہوئے، تو 1,00,000 سالہ زندگی یہ چو اللہ دی عبادت کرے، نمازاں پڑھے، روزے رکھے، حجاں کرے، زکاتاں دے وے، عبادت توحید بجا لے آوے، واجب تے مستحب 1,00,000 سال زندگی یہ چ مالک دی عبادت کردہ روے۔ ایک بندہ 1,00,000 سالہ زندگی یہ چ توحید دیاں عبادتاں کردہ ہے، دوجہ 1 گھنٹہ حسین دے بوہے تے حسین دا آزادار بن کے بہے، اس دا 1 گھنٹہ حسین دے بوہے تے بانا 1,00,000 سالہ زندگی دی عبادت نالو فضیلت رکھ دے۔ چلاک بندے دی بات نہیں، حسین دے آزادار دی بات۔ پھر حسین دا آزادار کیسا ہونا چاہیے ہے؟ جڑا جھوٹ ہوئے، شرابی ہوئے، زانی ہوئے، ڈکیٹ ہوئے، چور ہوئے، یعنی جدہ کردار ویکھے بندن پتہ لگے بھائی پتہ نہیں کون ہے تے کیسا ہے، نہیں اس دے اٹھن بان، اس دے گفتگو، اس دے ورتن تو پتہ لگے با حسین دا آزادار ہے۔ تو حسین دے آزادار دا 1 گھنٹہ میں روایتاً پڑھے، میں جڑی گزارش پہ کردہ میں روایتاً پڑھے با بندہ جتنیاں عبادتاں سیدزادہ بھائی جان، جتنیاں عبادتاں مالک نے خلق فرمائیاں، ہر عبادت دے سلے دی مالک نے ایک حد رکھی ہے، یعنی نمازی نماز پڑھ دے اس دے سلے دی حد ہے، یعنی اللہ نے اجر و ثواب جڑا اس دا رکھے اس دی ایک حد موجود ہے، روزے دے اجر و ثواب دی ایک حد ہے، لیکن جس بوہے تے آئے بیٹھے حسین دے ذکر دی جس بھی لکھیے اندازن لکھے حد نہیں، تو ایڈی عظیم عبادت تے بندہ انج بیٹھو ہوئے بجے میں امانت پہ ہی ہوندی۔ اللہ اکبر، یا رسول اللہ، مل کے جی اے داری سلامت رجی، مالک عزت آکر، علی ولی اللہ، اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج عالم۔ چونکہ چوتھے امام دے حوالے نال ہاں جی سرکار دی نسبت نال مجلس پاک دا اتمام ہے، ایک دا ایک جملہ سرکار دی فضیلت دا چند میں ذکر مصائب التماس سے دعا، زیادہ ٹائم ہو گئے پھر ماتمداری بھی ہونی ہے۔ سرکار امام علی زین العابدین علیہ السلام، اللہم صلی علی امام بندے دے بنائے امام دی بات نہیں، جس نو اللہ بنائندہ ہے، یہ آواز سیٹ کریں، آواز کٹین دی تھی، جس نو اللہ امام بنائندہ ہے اللہ اس نو اختیار عطا کر دے، اللہ اپنی طاقتاں دا اپنے علم دا انہاں مالک تے وارث بنائندہ ہے، بیس بنا پتر مالک اپنا علم بھی عطا کر دے، اپنی طاقتاں بھی عطا کر دے، یعنی اللہ دا بنایا امام اس جہان دا رہن کائنات پوری کائنات دا رہن دی حقیقتاں اس دے سامنے ہونی، اور امام دی نشانی ہے جڑا پہلا امام میں آنے والے امام دی خود نشاندہی کر کے
جائے جو میرے تو بعد میرا جانشین کون ہے، میرے علم دا مالک تے وارث کون ہے۔ اس نو امام مکھاون دا حق ایک نشانی ایسی۔ میرا چوتھا امام نانے دے ممبر تے نانے دی مسجد تشریف فرمائے، مسلمانہ دے دوجے خلیفہ خلیفۃ المسلمین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے عبداللہ ابن عمر میرے چوتھے امام دی کچہری چاہے سلام کیتا، میرے امام نے سلام دا جواب دیتا۔ ایسا کہ یبن رسول اللہ میں سنے ہیں کہ اللہ دے ایک نبی ہے جدہ نا جناب یونس علیہ نبی نا، میں سنے اللہ دے نبی یونس مچھلی دے پیٹ چری ہے۔ میرے امام نے فرمایا لا شک کا کوئی شک نہیں، تو صحیح سنے۔ اس آکھے جی کس وجہ تو مچھلی دے پیٹ چری ہے؟ کوئی ایسی بات نہیں جیڑی تواڈے کناں نال نہ ٹکرائی ہوئے تو تواڈے ایمان اس روشن نہ کیتا ہوئے۔ میں یہ تو آکھ ہی نہیں سکتا، میں جملہ وہ آکھنا جیڑے تُس آگے نہیں سنے، ہزار ہاں مرتبہ تُس اس ممبر تو سن چکے ہو، لگر پڑھنا لے دا اپنا انداز ہوندہ ہے ممبر دی عظمت دی قسمیں جیڑے ویلے ساکھے نا با مچھی دے پیٹ یونس نبی رہے تے کس وجہ تو رہے؟ اے اگر کان دے ذریعے سیدہ دل تک بات پہنچ گئی، تیرا چہرہ کھلے، زبان ہلے، ہاتھ ہلے، اے مالکہ کو توفیق تو مننی ہے، ایتھو تک بات ایک باری پہنچ گئی، اگو جیڑی توفیق مالک کو تو آپ منگنی ہے۔ میرے چوتھا مسکرا کے عبداللہ ابن عمر دا چہرہ دے کے فرمائیں دن آنکھیں اس مچھی کو لو نہ پوچھا دے وہاں جدے پیٹ نبی رہی ہے۔ کیا بات ہے بھائی، سلامت رہو مالک عزت آگے، کیا بات ہے توڑی یہ میں بسم اللہ آنکھوں تو سمچھی کو لو نہ پوچھا دے وہاں جن دے پیٹ یونس نبی رہے۔ اس نے کہا ہیں سائیں تو آٹے تے یونس نبی دے درمیان ڈھیر سارا زمانے گزر گئے، ڈھیر سارا فاصلہ ہے۔ میرے امام فرمائندن فاصلہ تیرے آستے سلامت رہو جی۔ میں حجت خدا، میں زمانے دی حجت ہوں، حجت خدا ہونا زمانے دی حجت ہونا، یعنی جڑا اللہ حجت بنا کے جہاں تے بھیج دے اسے پاور ہے جو تریوے زمانے جیویں چاہے انج استعمال کرے، یعنی ماضی حال مستقبل تیرے میرے آستے ترے زمانے ہیں، امام آستے ایک جیسے، جیویں بچپن جوانی بڑھاپا یہ تیرے میرے آستے ہیں۔ بچے حل نہیں سکتا، بچے منگ نہیں سکتا، بچے چل نہیں سکتا، بچے کھا نہیں سکتا، بچے خود پی نہیں سکتا، یعنی تیرے میرے آستے بچپن ہے، امام آستے نہیں۔ بڑا دھیان جو مجھے الپاسنے ہے داری۔ چلو میں مثال دینا، زہری عمر سرکار امیر ممکنات علی ابن ابی طالب دی زہری عمر صرف 3 دن، صرف 3 دن دی زہری عمر امیر ممکنات علی ابن ابی طالب دی پینگے جمان نے لٹائے۔ عرب دا بہت بڑا اجدہا مکہ دیاں گلیاں چو گزردہ، اے مکہ دیاں پہاڑیاں چو سیدزادہ نکل کے مکہ دیاں گلیاں چو گزردہ، بازار چوک عبور کردہ، جیڑی گلی بازار چو گزردہ ہے اس گلی دے لوگ جی زنو مر چیخو پکار کر دیں، مکانن یہ چھتا دے چڑھ ویندن۔ اے اجدہا گزردہ ابو طالب دی حویلی دے مین گیٹ چو گزر کے اس پینگے دے نیڑے چاہے جس پینگے شیعہ دا پہلا امام تو سنیا جا چوتھا یار سلام فرما، جس پینگے دے میرا امام تشریف فرمائے۔ 3 دن دی زہری عمر امیر کائنات دی، اس اپنا منہ چاہ کے پینگے تے رکھے، علی نے ید اللہ علیہ ہاتھ دے دووے انگوٹھے اس دے منہ اچھ دیتے۔ میں گل سپ دی کردہ، سپ نکا ہوندہ ہے اجدہا وڈا ہوندہ ہے، نکا ہوئے سپونگلا وڈا ہوئے، سپ تے بھی وڈا ہوئے، یعنی نکا پترے وڈا پیو ہے اس تو اگے وڈا تے دادا، اے اجدہا انجے سمجھو انہاندہ داد ہے۔ اس اپنا منہ چاہ کے علی دے پینگے تے رکھے، ہون بھی کئی 70 سال 80 سال دے باپے جیڑے نا وہ سپا تو ڈر دیں۔ علی دی زہری عمر 3 دن تے پینگے چ موجود ہیں، تو ست دلیر ہو نا تو ست نہیں نہ ڈر دے۔ میں کئی بابے دی گال پہ کردہ کہ کئی بابے ہون بھی ڈر دیں، توجہ نہیں میرے پاس ہے جی۔ اے ڈری سیدادہ اس سپ منہ چاہ کے رکھیا جڑے ویلے پینگے تے، میرے امام نے ید اللہ لے، یعنی یہ ہاتھ علی دے ہاتھ نہیں، اللہ دے ہاتھ ہیں۔
جد اللہ لے دووے انگوٹھے اس دے منہ چ دیتے این برابر چیر کے زمین تے سٹیا کوئی بندہ وکھاوے میں اس دے ہاتھ بیعت کرنا اس تے تیارہ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفتہ بلا فاصل قسم جا کے تسلی پہ دینا جڑ ویلے علی نے انہا دو انگیٹھیں دے درمیان فاصلہ دیتا تے برابر زمین دے سٹے نے جڑ ویلے تولے آگیا ہے رائی دارے برابر دو حصیاں چے فرق نہیں ہویا جڑا ترے دن نے ایڈا عدل ہوئے اسنو فاروق کا کھامن دا حق ہے جی کیونکہ رسول بھی فرمایا میرے امام نے برابر چیر کے زمین تے سٹے ساپ نوادن قبلہ موجود ہیں پڑھے لکھا باپ دے چیر تے میری نگاہ ہے جڑے جان دے ہو جڑے نہیں جان دے نہ بچہ تک تو آٹے توسل نال وسیلے نال بات پہنچے نہ ساپ نوادن ہے چیرن نوادن در ساپ ہے چیرے ساپ چیرے آ جائے اس نوادن در یہ جڑے مکے دے لوگ گا ڈٹھا نا زنو مرد نے کہ ابو طالب دے بیٹے نے سب چیر کے زمین دے سٹے تے ہر مکان دی چھت و آواز بلند ہوئی ہائی در ہائی در ہائی در ہائی در ماں قریب آ کے پتر دے منہ چمکیا دیئے ہے در کیا بات ہے تھوڑی بھائی سلامت رہو مالک عزت عطا کرے ترے دن دی زہری عمر جڑے اجدہان چیر کے زمین دے سٹ کے ماں کو لقب حیدر پاوے تا میں گزارش پہ کرے نا بس زمانے انان دے آستے ایک جیسے زمانے بچپن جوانی بڑھاپا تیرے میرے آستے ہے اے بچپن چوون بڑھاپے چوون این جوانی تے ہوں توجہ کرنی این جوانی تے بات لمبی ہو ویسی میرے امام نے فرمایا اے عبداللہ ابن عمر زمانے تیرے آستے میرے آستے نہیں اگر تو ویکھنا چاہمیں تو مچھی دے ذریعے تیرے کو لوں وہ بات پہنچے نا مچھی کو لو پوچھے نا تیرے پیٹ چ یونس نبی کیوں رہے اس اکھدیے تے بڑی بات ہے وہ مچھی خود دسے کتاب میری لائبریری چ موجود ہے جس ویکھنا ہوئے ایک لفظ دزامن ایک لفظ چے ہیر پھیر ہوئے میں اپنے گاٹے دا خون لکھ کے دے سا تے جیڑا پچا جائے اس دا اپنا ضمیر ایمان عقیدے دی بات ہے بندے میں جان دے میں بندے جاننا میں جاپان تو نہیں آیا تو امریکہ تو نہیں آئے میں بھی سرگو دے دا تو سا بھی سرگو دے دے تے میں سرگو دے بارگاہ کھلو کے ساتھ بلا کے پڑھدا کھڑا میں نے پتہ با میں کے پہ پڑھدا منبر دی عظمتی کا سمے تاریخ دے منوان رویت دے جو میں گزارش پہ کردہ جڑ ویلے میرے امام نے آکھے نا باکھے تو سا مچھی کولو پوچھا ماں اس وقت جی یونس نبی دے زمانے دی مچھی تے پتہ نہیں کی دی ہو کدے گئی ہو سی میرے آقا فرمیندن میں حجت خدا اگر ویکھنا جاننا ہے تو میرے ہاتھ رکھ این جا ہاتھ رکھے میرے امام دے ہاتھ رکھے میرے امام فرما اکھی بند کر اس اکھی بند کی دیا میرے امام فرما اکھی کھول اس اکھی کھولیاں سمندر آئی دریا آئی جیڑی شے آئی این کنارہ جڑ ویلے آیا نبی را پتر فرمیندن آگ کھول دریا سامنے تے تھوڑا جی آگے ٹور کے ایک آواز بلند کر یا ہوت مولوی کون ہے آقا فرمایا وہ مچھی جس مچھی دے پیٹ یونس نبی رہے کتاب نائے جلال العینین فی سیرت علی ابن الحسین چوتھے امام دے نام دی سیرت ایک کتاب لکھی گئی اکھی دی ٹھنڈک ایک کتاب میرے چوتھے امام دی سیرت جلال العینین فی سیرت علی ابن الحسین 1.25 ہو گئی ہے انڈیا دا چھاپ ہے میرے کول بات کتاب بھی موجود ہے تے بعد میں تو سامنے اس کتاب دی کردہ پہن میرے امام نے آکے صدا دے حضرت عمر دے بیٹے عبداللہ صدا دیتی یاہود یہ صدا دے والا نبی نہیں جس دے سیر تو لگ جائے اس نے چھٹی ہے جس دے دل تک پہنچے اس زبان ضرور حلاوے بھائی اے صدا دے والا نبی نہیں امام نہیں رسول نہیں صاحب کلمہ صاحب شریعت نہیں حجت خدا نہیں اللہ نے جہان تے امام بنا کے نہیں بھیجیا بلکہ جس نے اللہ امام بنا کے جہان تے بھیجے اس دا نمائندہ بن کے اس دے حکم نال صدا دے رہے ہے
امام اگر ایک نوکر نو حکم دے وے اس دی زبان چلا اتنا اثر رکھ دے جس طرح اے نوکر بن کے صدا دے رہے وہ امام کتنی پاور دا مالک ہونا چاہیے. اس صدا دیتی پہاڑ نما مچھی دریا دے پانی تے منہ کھولے ہوئے اے تر بھگیا. امام کان تے ہاتھ رکھ کے فرمائندے ڈر نہیں، اس ٹائم تیری کان پیچھے اللہ دی حجت موجود ہے. اس نو پوچھ اس آگے جی یہ مچھی ہے میں انسان ہاں، میری یہ گل نہ سن سی میں اس دی نہیں میں سمجھا نہیں سکنا وہ میری سن نہیں سکتی. میرے امام فرمائندے جیڑا مچھی کو لیا کے تے مچھی نہیں تھے بلا کے جی تیرے آمنے سامنے کرا سکتا ہے وہ تیری گل اس نو سمجھا سکتا ہے اس دی تین بھی سمجھا سکتا ہے. میرے امام فرمائندے پوچھ اس پوچھا بتوا مچھی ہے بھائی آنکھ کھولی دریا دور ہے مالک دن سے دے وے سلامتی ہوئے واپس ہٹ سے تے مجلس مک گئی ہو سی. میں گزار پہ کردہ میں جیڑے ویلے پوچھیا سنا بتوا مچھی ہے اس آکھیا ہوا مچھی تیرے پیٹ یونس نبی رہے اس آکھیا میرے پیٹ چرے وجہ کے بنی مچھی پہ یادی جتھے آئی تو کھلو کے سوال پہ کردہ کے ساتھ دورے چتھے یونس نبی کھڑائی. اللہ یونس نبی تے اپنی توحید بھیجی یونس نبی اقرار کیتا، رسول دی رسالت بھیجی یونس نبی اقرار کیتا، علی دی ولایت بھیجی نہ انکار کیتا نہ اقرار کیتا. یونس نبی توقف کیتا ہے توقف تے واقاف فے توقف جیڑے لفظ کتاب تے گزارش پہ کردہ توقف مچھی آتی ہے جیڑے ویل یونس نبی علی دی ولایت پیش ہوئی ہے تو توقف کیتا ہے. اللہ میں نے آرڈر دیتا ہے یونس رکدہ کھڑے ہے تم ویدھی کھڑی ہے. اس نو میری امانت سمجھ کے اپنے پیٹ رکھ جب تک میرا حکم ثانی نہ ہوئے. 40 دن یونس نبی میرے پیٹ چرے 40 دن دی دیگر ڈھلدی پڑی ہے جو میرے پیٹ چو یونس نبی دی زبان تے جاری ہویا علی جن ولی اللہ. اللہ حکم دیتا میری امانت جتھو لئیے یتھائیں واپس کر. اے اس بندے دی عقل دا کیڑے چاوک تے تو نار رلا کے مظہر شرازی ماتم کرے جیڑا بندہ علی دی ولایت تے بحث کردہ ہو یونس نبی لازہ رک جائے 40 دیہاڑے مچھی دے پیٹ سے چران دے تو علی نال ویر کما کے ماسی دا ویڑا ہے جنت تے بھجدہ لگ جائے گا. مجھے نہیں فرمائی تو سب دھیان نہیں کیتا جو ملے الپاس امیر المحمنین دی ولایت علی دی بسم اللہ کر انہا 14 اللہ نے اختیار دیتا ہے. یہ اللہ نہیں اللہ یہ بنن نہیں آئے اللہ یہ سڑاون نہیں آئے یہ اللہ ہین نہیں تھی اللہ تو جدا بھی نہیں. کوئی بندہ اللہ تو انہاں جدا بھی نہیں کر سکتا انہاں اللہ آنکھ بھی نہیں سکتا. توجہ فرمائے اللہ اپنی ساریاں طاقتاں دا انہاں مالک بنا کے بھیجے. اگر اس دی وحدانیت اور اس دی توحید جی اس دی صفتاں ویکھنیوں انتنان دے ذریعے پتہ لگ دے. اگر ویکھنوں میں اللہ کتنا علیم ہے اس دی عظیم مخلوق تے نگاہ کرو ایک ایڈے عالم ہے. اس دی طاقت ویکھنی ہوئے تے نہندیاں طاقت نگاہ کرو ایک ایڈیاں طاقتاں دے مالک ہیں. اللہ ساریاں طاقتاں دا مالک بنا کے جہان تے بھیجیا. چٹھیاں داڑھیاں لے مومنین و صدات جس دا دن پہ منندے ہو دنیا تے آئے دنیا چھوڑن تک کوئی ایک لمحہ ایسا نہیں جڑا سجاد سکھ نال گزارے ہو. میں پھر گزارش پہ کر دیں گے دنیا تے آمن تو لے کے دنیا چھوڑن تک مقتل پڑھو مقتل اچھ 2 ہستیاں دے بارش مل دے کہ 2 ہستیاں جہان تے ایسیاں سیدادہ آئین جنہاں دی زندگی سکھ دا سا کوئی نہیں. ایک علی دی عالمہ غیر ملمد ہی جناب سیدہ زینب سلام اللہ علیہ دوجے سید و ساجدین امام زین العابدین اے پھپھی بطریہ دنیا تے آمن تو دنیا چھوڑن تک
جیڑا قدم چاہے پہلے نالو دکھی، جیڑا ساہ لے پہلے نالو اوکھا، دعاں پھوپھی بھتریے دی زندگی دکھی گزری۔ مقتل ترے ہستیاں دے بارج مل دے، جناب امام حسین، سید و ساجدین، بی بی عالیہ، امام حسین دے بارج مقتل مل دے جو میرے امام نو ترے بہن لگ دیئے، زین العابدین دے بارج مقتل مل دے جو میرے امام نو غیرت بہن دیئے، عالیہ دے بارج مقتل مل دے جو میری مرشدزادی نے شرم بہن دیئے۔ توڑیاں نسل آباد ہوئے، توڑیاں حویلیاں آباد ہوئے، جے کو پیاس بہن لگ دیا ایوان دے دریا دی منتے، ترے دیہاڑے دا تسا 13 ضربہ نال کس گیا، بینہ منتہ کر دیا رہیاں دھی ترلے کر دی رہی، جے کو شرم بہن آئی شرابیاں نال گلنا کرنیاں پہ گئیاں، ماتم کر سکتے ہو تے سینہ پیار نہ کرے، جے کو غیرت بہن آندی آئی پردہ دار پھوپیاں نال لے کے کدی اس بازار، کدی اس بازار، بازاراں تے درباراں دیاں پیشیاں تیرے میرے چوتھے امام دے جگر کو کھا گئی۔ زندگی یہ چمیں گزارش کیتی ہے، میرے امام دی زندگی یہ سکھ دا سا نہیں آیا۔ 2 سال دی زہری عمر آئی میرے امام دی، جدہ سیدادہ تو دادا علی دنیا تو ٹرے، میرے امام نے ساری اولاد نو سرکار حسن دے حوالے کیتا، پھر سرکار حسن دا ہاتھ جا کے حسین دے ہاتھ دے کے فرمائیں دے میرا حسن تیرے حوالے، پھر کریم کربلا دا ہاتھ جا کے عالیہ دے ہاتھ دے کے فرمائیں دے زینب میرا حسین تیرے حوالے۔ توجہ کرے آئے بھائی، پھر عالیہ دا ہاتھ جا کے جناب عباس دے ہاتھ دے کے فرمائیں دے غازی میری عالیہ تیرے حوالے۔ اس ویلے ام البنین چادر لہا کے علی دے قدمت رکھیا دن ہر کہیں دے حوالے جو کیتا نے تو میرا پتر 2 سال دی زہری عمر آئی زین العابدین دی، میرے امام نے فرمایا شہربانوں میرا سجاد کتھے، میری آقازادی چاہ کے امیر کائنات دے ہتھاں تے 2 سال دی زہری عمر رکھنا لے زین العابدین نو، جناب علی زین العابدین نو امیر کائنات دے ہتھاں تے ڈٹا، علی نہ اپنی پیشانی آلا درد بھول گیا، کدی سجیو رخسار چم دن کدی کھبیو، رخسارے چمن دے بعد رنن تے رو کے فرمائن دن عباس ہاتھ ودھا، غازی ہاتھ ودھائے، معصوم جائے سجاد دے ہاتھ تے عباس دا ہاتھ دے کے فرمائن دن سجاد میرا غازی تیرے حوالے۔ اس ویلے شہربانو رنن تے رو کے فرمائن دن تا میرا سجاد، پتہ نہیں تو سے کتنا وین کر کے ماتم کر کے پرسا دے سو اس جملے تھے، اس ویلے علی دیاں چیخاں نکل گئیاں، راج رنا میرا امام تے رو کے فرمائن دن سجاد تو اللہ دے حوالے۔ ساری زندگی چوتھے دی بہن اوکھی گزری ہے، میں قریب تو وین کردہ جی، بابا مارا گیا، بھرا مارے گئے، چاچے مارے گئے، مہمان مارے گئے، برکے لے گئے پھوپیاں دے، بے پلانے اٹھا تے سوار ہوئیاں ہاتھ پس سے گردن بنہا کے، چٹیاں ڈاڑیاں لے اگالے چتاؤ ہاتھاں کڑیاں پیرنچ بیڑیاں، پاک میرا چوتھا امام پردہ دار پھوپیاں نال لے کے ٹریا، مرونجا تے جملہ نہ آکھا، جڑ ویلے سجاد ٹردائی نہ تے گردن جھکی جائی، خدا درجات بلند کرے، سبت حسین نجفی مرحوم، میں کربلا کا ہمیشہ انہاں دے کولو سنے آئی نہ کنہ نال، او مرحوم آدین 2 وجہ تو میرے چوتھے امام دی گردن بلند نہیں ہوندی، پہلی وجہ وہ فرمائے دے ہیں بچار من دا وزنی لوہے دا توک، میرے چوتھے امام دے گلے چاہی، تے فرمائے دے ہیں وزن کوئی نہیں چکو حجت خدا ہے، امام زمان ہے، جس وجہ تو زین العابدین بازاراں چھ سر نام چاہ کے ٹر دے ہوئے وجہ یہ آئی، جڑ ویلے چوتھا سر چاہ کے ٹریا غیرت دا مریض آئی، کہیں پاسے عالیہ دے کھلے وال، کہیں پاسے سین ام کلثوم دے کھلے والاں تے دید پویا، اٹھ دا زین العابدین دا سر جھک ویندائی، انہیں بازار سر جھکا کے ٹر دے آئیں، ایک موڑ جو پرتی ہے نا میرے امام، جی جناب باقر دا سیدادہ قدم تے ہتھ آیا،
ایویں قدمہ تے ہاتھ لا کے دے بابا مہربانی کر لازب ہے من کنڈ تے سوار کر. زین العابدین فرمیندے باکر تھک گئے ہیں. نہیں بابا تھکان دی وجہ نہیں. تے وقت باکر کیوں آدھے جو من کنڈ تے سوار کر؟ رو کے آدھے بابا خود جو جاننا ہے میں کیوں آدھا پتر دی منت ہی لازم میں کو اپنی کنڈ تے سوار کر. معافی مننا جی سید ہو کے ہاتھ جوڑی کھلا. تیرا چوتھا امام زمین تے بیٹھے باکر میرے امام دی کنڈ تے سوار ہویا. پیر ضمیر شاہ جی پیر سجاد شاہ جی میں ممبر دی عظمت دی قسم ہے تواڈے دادے کچھ قدم چاہے جس قلم نال شمر تاریخ کربلا لکھ دے یو قلم زین العابدین دی کنڈ تے چلی نہیں. خون چوتھے دے قدمہ چو جاری ہوئے. میرے امام دی آواز ہے یہ باکر خون لڑ پہ قلم چلی نہیں. رو کے ادھے جب تک باکر دی کنڈ ساندیے میں حاضرہ. تو انہا اجڑیاں دے چھیکڑی سہارے ٹردہ رہے تیرے نال کچھ بن گئی. انہا شام تو مدینے کون توڑیاں نسلیں آباد ہوئے بھائی توڑیاں حویلیاں آباد ہوئے. جتنے جوان ہو شاءاللہ بہنہ نصیب ہو. رومنہ لے غیور مومنین و صدات اوکھیاں قیدہ نبھائیاں. سال قیدہ نبھاون دے بعد واللہ دوبارہ شام گئے. شام دی سنگتن پھپین دفن کر کے وط واللہ زندگی گزر دی رہی. چٹیاں داڑھیاں لے مومنین و صدات پانی دیکھیا رت رویا. بازار دی بھیڑ دیکھیا رت رویا. کہیں جوان دی لاندی مس دیکھیا رت رویا. کہیں دودھ پیندے بال تے نگاہ پویا رت رویا. کہیں سر تے سیرے دیکھیا رت رویا. لیا قرآن میرے سر تے رکھ کہندہ برکہ دیکھیا زین العابدین رت رویا. ہر ویلے رت روندے ہیں میرے امام. قصاب بازار جڑ ویلے چوتھے دا ورود ہویا سیدادہ ہتھیار لکا لیندے ہیں. ذبح کرنے آستے جڑے ویلے قصاب لے ویندے ہیں نا جانور تے پہلے پتہ کریں دے ہیں زین العابدین تے بازار چ نہیں. پھر جانور بازار چ لے کے ٹر دے ہیں. ایک دن میرا امام جو گلی دا موڑ پرتے ہیں نا تے سامنے قصاب دے ہاتھی چھری تے دوجے ہاتھے جڑ ویلے ذبح کرنے والے جانور تے میرے امام دی نگاہ پئی چھری تے نگاہ پئی کھلوتا ہی چوتھا زمین تے جھڑ پہ. اس ویلے بھج پہ قصاب پگ لہا کہ امام دے قدمہ تے رکھ کیا دے کوشش تے کر دے ہاں تیرے سامنے نہ ذبح کریے. مولا گستاخی معافی دے وے گستاخی ہو گئی ہے. میرے امام فرمیندے ذبح جو کرن لئی ویندے ہیں ذبح دیاں شرطاں جان دے یہ مولا جاننا. میرے آقا فرمیندے بیان کر یہ تو اڈے نانے دی شریعت آدھی ہے جس نو ذبح کرنا ہوئے سلامت رہو اس نو پانی پلا کے ذبح کیتا جائے. میرے امام دا کربلا لے پاس رخ انور مڑ گیا وین کر کے زین العابدین رنے تے رو کے فرمیندن بابا ذبح کرن آستے جانورن بندے پانی پہ مارے آنے. میرے امام فرمیندن اس تو اگلی شرط آدھے جی اس تو اگلی شرط ہے جیڑ ویلے ذبح کیتا ونجے نا ادھی نسل دے سامنے نہ ذبح کیتا جائے. پھر میرا امام رنن تے رو کے فرمیندن بابا تنی اپنی قسمت تو کس دا رہے ہیں دھی 7 قدم دے بہن 70 قدم تے آدھی رہی ہے. نہ مار میرے غریب دے چھڑا منالا رہا کوئی نہیں. تریجی شرط میرے امام دے سامنے بیان کیتی ہے قصاب بھی رننا امام بھی رننے. میرے امام پوچھے اس تو اگلی شرط قدمچ بہ کیا دے جی اگلی شرط جڑے ہتھیار نال ذبح کرنا ہوئے او کھنڈا نہ ہوئے. پتہ نہیں کتنا ماتم کر سو جس جملہ دا حق ادا ہو سی. چوتھا وین کر کے رننے تے رو کیا دے بابا جڑے خنجر نال تین مارے آنے تیریاں بہنہ دے اکھی دے دیاں خنجر نو مزید بغیرت کون کرے نہ رہ گئے. ساری زندگی میرے امام دی نماز پڑھ دے رات روندے بازار چوین دے رات روندے ساری زندگی رات روندے میرے امام دی گزر گئی. بابے دا آزادار بن کے رہا عبادت کریں دا رہا درود تبلیغاں کر دا رہا. 24 محرم الحرام 95 ہجری میرے امام نو زہر دیتی نے. میں بالکل قریب تو وین کردہ نہیں. میرے امام نو چٹیاں داڑھیاں لو زہر ملی ہے
تو آڈے تے میں سوال کردہ ہاتھ جوڑی کھلاں عبادت ہر بندے رومن دی اتنی کرنی ہے جتنی سیدادہ اس ویڑے نال غرض ہے جتنا چوتھے ڈائی تھے درد ہے اتنی ہائے ضرور کر لیا ہے ماتم کر سکتے ہو ماتم کرے آئے ہائے کر سکتے ہو ہائے کرے آئے میں تو اڈے تے سوال کردہ 35 سال جو پیو دازادار بن کے رات روندہ رہی ہے میں تیرے تے سوال کردہ زہر جو مل گئی جگر کتنا رہ گیا ہے اور جدہ جگر 35 سال رات دے ذریعے آنکھیں چو باہر نکل دا رہے کتنا جگر رہ گیا ہونا ہے میرے امام نو زہر میری خون دی الٹیاں جاری ہوئیاں نانے دے شہر دیاں دیواراں تے ہاتھ رکھ دا میرا چوتھا امام ٹردائی زین العابدین جھڑ پوندائی ٹردائی میرے امام جھڑ پوندائی دروازے تے آئے سیدہ دے دکل باپ کیتے توڑے دادے میرے امام دیاں 15 اولادن 11 پترین 4 میرے امام دیاں دھیین انہا چاہوں چو میرے امام دی نکی دھی جدہ نام فاطمہ اس دھی نال زین العابدین دا ایویں پیار رہی جویں معصومہ نال حسین دا پیار رہی اے دھی پیو دے سینے تے سمدھی آئی ستی جاتے کدی سجیو پیو دی داڑھی چم دی کدی کھبیو پیو دی داڑھی چم دی اپنے دو پٹے نال پیو دی آنکھ دی رات صاف کر کے آدھی آئی بابا کداں ویک ساں تیری آنکھ دی رات رک وئی سی اس ویلے دھید ابو چم کے زین العابدین مزید رات روندے ہیں تو رو کے فرمیندے ہیں تائیں پھپیاں تے دادیاں ٹردہ جھنڈا ڈٹھا جو نہیں سادات و مومنین میری آقا دی دھی تے پیاری دھی دروازے دے پچھے کھلوتی ہے زین العابدین لکل باپ کیتا دروازہ کھڑکائے تے دھی در لایا ماتم آستے بے ساختہ ہے نکل وئی سی لیا قرآن میرے سر تے رکھ منو ان سیدہ رویت جملے پڑھداں غازی دی عزت آلے رب دی قسمے جن ویلے دھی در لائے نا تے پیو دے منہ چو خون لڑدہ ڈٹھے تے پیو دے قدمہ تے جھان کے آدھی اگا اکھی چو خون لڑدہ یا آج منہ چو کیسا میرے امام دی آواز ہے یہ بستر بنا میں نے جاددہ ورسہ مل گئے انج دھی بستر بنائے تے بھیڑاں کو سڑ مارے اس آؤ میں یتیم پہ ہونی ہوں میرے بابن ظاہر مل گئی ایویں دھیاں بھی لگی آئیں پتر بھی لگے آئیں وین پتر پہ کر دیں دھیاں وین پہیاں کر دیں بہنہ دا ہاتھ نپ کے میری آقا دادی علیدہ کمرے چلے گئی ہر بہن دے سامنے میں فاطمہ ہاتھ جوڑیں سیدہ دا ہاتھ جوڑ کے منت کر کے بہنہ دیا دیا جلدی سے وردیو میں باکر نوڑے نیاں ویچ کے پیو دا علاج کراوے اور امن آلے ہو جلوے زین العابدین دے کلنا تے دھیدہ بہن آیا فرمایا زیور ران دیو میری موک گئی ہے میں ہی کرا دا میں مانا میرا علاج ہونا کوئی نہیں اور ہمارا لے غیور دیا مین کرن لگ پہیان پتر چگردوں پیو دیا آگئے ادراد ٹائم آئی میڈی امام دی اکھی باندن سجاد حد راز کر گیا دے باکر لال پانی دے میرا کلیجہ کباب بن گئے مگیا سیدہ دا ایک باکر کو لوں یارہ پتر بھاج پہن چارے دھیاں بھاج پہین ایویں پیو دے حتہ دے باکر جام پانی دا رکھے زین العابدین لے ہاتھ کمل جام لڑ گئی ہے عبداللہ کا ودا کیا دے بابا لے لے پانی آواز آئی اللہ ونجو من کربلا لیا دیتا سیاد آ گئی آواز آئی کیڑی تاثرو کیا دے کاٹھ جڑی آئی نا محرم دی ڈل دی گر آئی میرے بابے حسین دے ہاتھا تے میرا ویر اسگر رہا 9 لاکھ کولو میرا بابا ایک گھوٹ پانی منگنائی ظالمہ وزنی تیر مارے ہے میرے امام در پرواز کر گیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اور امانا لے غیور مومنین و صدات روح پرواز کر گئے دیاں ماتم کر دیاں رہی انجر ویلے غصہ راستے پردہ بنے اندرو چوتے دی میتے تھوڑی دیر دے بعد باکر منہ دے ماتم کریں دا بہرہ ہے جل ویلے باکر بہرہ ہے فاطمہ دی آواز ہے یہ کیوں ماتم کریں ہے رو کیا دے ساری زندگی میں دے داریاں میں نظر نہیں آیا ہون پیو دیاں ہڈیاں نظر پہیا دیئے تاؤ کالا کوئی زخمے دا گہرائی بابے جی گردن دی ہڈی نظر پہیا دیئے
غسل مل گئے، کفن مل گئے، کوئی ایسا گھر نہیں جڑا جنازہ تو خالی ہوئے، جن ویلے جنازہ اٹھے دو رشتے جنازے تو نہیں اٹھ دے، نہ بہنا اٹھ دیا نہ دیا اٹھ دیا، لیا قرآن میں نیا دینا جن ویلے چوتھے دا جنازہ اٹھن لگا، لاؤ میرے امام دا جنازہ، گلاؤ میرے امام دا جنازہ سلام کرے، میری گل سنے آئے، چوتھے دا جنازہ اٹھن لگے، میرے امام باکر نے فاطمہ دا ہاتھ نہ پئے، عبداللہ نے جناب خدیجہ دا ہاتھ نہ پئے، دیا بابا بابا کر کے بابے نے میت آنی ہے، ایک باریا کو سجاد مولا تیری چنگی قسمت ہے، تیری میت و تیریاں دیاں تیرے پتر ہٹائیں دے کھڑے، قربان تیرے بابے حسین دے، جدی لاج تو تیری بہن سکینن شمر تماجیہ نال اٹھائے، ماتم حسین یا حسین یا حسین.